لو تاڈی نظر تاڈی فرمائش کتھے رہیا وے توں وے ساری رات اے تا جڑے رہندے نے کوئی دس سکدے ہیں اسی تا گیتاں رہی تاڈی نظر کر لگے ہیں رائٹر نے بے خوب لکھیا ساڈے لیڈیز او وی اتھے وراجمان جی آیا کھڑے ہیں اسی لو تاڈی نظر تاڈی فرمائش کتھے رہیا وے توں وے ساری رات کتھے رہیا راتي پیر نہ کر توں